مرتبہ خانہ کعبہ نو کدو تعمیر کیتا گیا اور کس نے تعمیر کیتا؟ آج میرا خیال ہے بمشکل 2 تعمیرات ہی پڑھ سکاں گا تے سنیے پہلی مرتبہ کدو بنایا گیا، بعد اس دسنا کس نے بنایا۔ مشہور محدث حضرت مجاہد اور ابن منذر حضرت جناب ابو ہریرہ تو روایت لے کے آئے، تفسیر در منصور امام سیوطی رحمت اللہ علیہ نے جلد نمبر 2 صفحہ نمبر 251 دیتے نقل کیتا ہے۔ فرماتے ہیں کہ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خانہ کعبہ کدو بنیا، اے دسن لگا تاریخ کعبہ، تعمیر کعبہ۔ فرمایا ان الکعبہ خلقت قبل الارض بألفی سنہ، فرمایا زمین دے بنن تو 2000 سال پہلا اللہ نے خانہ کعبہ دی تعمیر کروائی۔ زمین دے بنن تو کنے سال پہلا؟ 200 نہیں، بے الفی 2000 سال پہلا بنایا گیا۔ وَهِيَ مِنَ الْأَرْضِ، فرمایا 2000 سال پہلا بنایا گیا جدوں زمین نہیں سی، حالانکہ یہ زمین دا حصہ سی۔ مطلب ہے کہ اللہ نے اینی کو ہی زمین پہلے بنائی جنی کو خانہ کعبے دے واسطے ضرورت سی، تے باقی زمین 2000 سال بعد بنائی گئی۔ اس باقی زمین تو 2000 سال پہلا اللہ نے خانہ کعبے نو تعمیر کروایا۔ اگے نبی مکرم فرما دینے وَإِنَّمَا كَانَتْ حَشَفَةً عَلَى الْمَاءِ، اے پانی سی زمین پہلے، جس طرح کہ میں پہلے دس چکیا، اے پانی ہی پانی سی 4 چفیرے، زمین تے پانی سی تے زمین تے جدوں اللہ نے جھاگ بنوائی اور پہلا زمین دا جڑا ٹکڑا تیار کروایا او دا مقام خانہ کعبہ والی جگہ ہے۔ اس جگہ دیتے نبی پاک فرما دینے کہ اے خانہ کعبہ انج لگدا سی، اے جگہ انج لگدی سی جی میں 4 چفیرے پانی ہوئے تے درمیان ایک چھوٹا جا جزیرہ یا چھوٹا جا زمین دا ٹکڑا یا چٹان، ایک چٹان دی حیثیت نال اے خانہ کعبہ دنیا تے موجود سی۔ اگے حضور فرماتے ہیں علیہا ملکان من الملائکت یسبحان، فرمایا کہ اللہ نے 2 فرشتیاں دی ڈیوٹی لگا دیتی کہ اے فرشتیوں تسی دن رات اس خانہ کعبے دی زیارت بھی کریا کرو، عبادت بھی کریا کرو، نالے میری تسبیح بیان کریا کرو۔ فلما اراد اللہ ان یخلق الارض دحاہا منہا، پھر اللہ تعالیٰ نے ارادہ کیتا کہ میں ان زمین باقی تیار کرا۔ 2000 سال بعد پھر اللہ تعالیٰ نے زمین دے اتے جھاگ پھیلوا کے پھر جھاگ نو خشکی دے کے اللہ نے زمین نو تیار کروایا۔ فَجَعَلَهَا فِي وَسْطِ الْأَرْضِ، پوری زمین دا وسط اور پوری زمین دا مرکز، پوری زمین دا درمیان، پوری زمین دی ناف اللہ تعالیٰ نے خانہ کعبہ نو بڑھا دیتا۔ میرے الویکھنا اے ہون میزے اے دا 4 چفیرے درمیان والا حصہ اے جگہ ہے، یعنی ادھروں ویکھو اے درمیان اچھے خانہ کعبہ پوری دنیا دے اتے درمیان اچھے، پوری دنیا دی ناف نو خانہ کعبہ کہہ جاندہ ہے، پوری دنیا دے وسط نو خانہ کعبہ کہہ جاندہ ہے، مرکز نو خانہ کعبہ کہہ جاندہ ہے۔ ایک حدیث پاک چاہندہ ہے، نبی پاک فرما دینے کہ زبدتم بیدا، خانہ کعبہ ایک سفید جھاگ دی طرح چمکدا سی 4 چفیرے، ہر پاسے پانی ہی پانی سی۔ اور فرشتیاں نے حکم ہویا سب تو پہلا جڑا خانہ کعبہ تیار کیتا گیا 2000 سال پہلے زمین تو پہلے تیار کیتا گیا۔ سوچنے والی گل ہے سب تو پہلے پھر بنایا کنے؟
کنے تعمیر کیتا؟ مسیر العظم الساکن الى اشراف الاماکن، صفحہ نمبر 393 جلد نمبر 1۔ سب تو پہلے جڑا خانہ کعبہ تیار کیتا گیا وہ تیار کرنے والے اللہ دے فرشتے نے، فرشتگانے خدا نے سب تو پہلا خانہ کعبہ تیار کیتا۔ کتھے تیار کیتا؟ تیار جنت وچ کیتا۔ اونے سائز اور اونی اونچائی اور اتنی موٹائی، طول و عرض جنہ بیت المعمور سی او دے مطابق او دے موافق فرشتگان خدا نے زبرجد دے نال تیار کر کے خانہ کعبے نو لیا کے اس جگہ تے رکھ دیتا جتھے ہون اس ٹائم خانہ کعبہ موجود ہے۔ دوسری باری خانہ کعبہ کن نے بنایا؟ تیرے تے میرے ابا جی حضرت آدم علیہ السلام نے بنایا۔